اگلے دن فیصلہ بادی پیر ہے تو سا ویڈیو ویکھیو کہ میں نے کہہ رہے یہ سیاسی نعرہ نہ لگے ہماری مجلس میں لبیک کا اور ظالمہ داس جی نعرہ سیاسی تے مذہبی نعرہ داسو کیڑا ہن میری بغیر سیاسی اختلافات تو ہٹ کے گل سنو امیر المجاہدین قبلہ بابا خادم حسین رضوی صاحب نے زندگی چ اپنا نعرہ نہیں لگوایا یا کدائی نعرہ لگا بھی ہے فرمایا نہیں جلیا کتا پاک رسول اللہ دا کونکے شور بچاوے ناموس رسالت گلشن اندر کوئی سور نہ پھیرا پاوے نعرہ ہی کوئی لوایا لبیک یا رسول اللہ اس نعرے نال بابے محبت آئی تے قیامت والے دے اٹھے گا اس نعرے نال بابا تے سن محبت آئی بابے نال میرا یقین ہے قیامت والے دے بابے دی ویل چیئر ہوے گی پیچھے ساڈے ورگے نعرے مارن والے ہون گے اسی تے اعلان ممبراں تے کر رہے ہاں اسی اٹھیے قیامت والے دے اس نعرے نال اٹھیے تو دس کتے نال اٹھے گا تو دس کتے نال اٹھے گا تو دس وقت دے نال اٹھے گا سیاست تو ہٹ کے ہٹ گل ہی چھڑ دے گل ہوندی ہے محمد عربی دے دین دی جی آپ دی سوچ ختم ہو جاندی ہے جتھے لابیاں حملے کر رہی ہیں حضور دے دین تے ایسے واقعات ہم دماغ صحیح کر رہے ہیں مت سمجھو کہ مسیحاں وچ رش ہو جائے تو مار ڈر جاندا مت سمجھو بندے نمازی والے ہو جان تے کافر ڈر جاندے کدی کسی نمازی نے پڑھیا ہے انہاں کدی کسی دی قرآن پڑھن والے نے پڑھیا ہے اگے روزے رکھدے ہیں کدی نہیں پڑھیا اگے نمازاں پڑھدے ہیں کدی نہیں پڑھیا ان دا مطلب ہے کافر نمازاں تو تھوڑا ڈردا ہے محمد عربی دے شیراں دی تلواراں تو بڑا ڈردا ہے 5 لاکھ بندہ تقریباً آج کرتا ہے کوئی ڈریا کافر